السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على رسول الله۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما۔
أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تمجیدات، بزرگی، کبریائی، وڈیائی، بادشاہی، شہنشاہی اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت ذات واسطے خاص، جیڑا اس کائنات دا خالق و مالک راضی کے داتا مشکل کشائے، حاجت روائے غوث اعظم دستخیر گنج بخش لجپال غریب نواز، رزق دین والا، اولاد دین والا، عزت دین والا، وحدہ لا شریک علی کل شیء قدیر فعال لما یرید علیم بذات الصدور. او دی ذات اندر، او دی صفات اندر، او دی معاملات اندر، او دی کمالات اندر کوئی بھی شریک نہیں. مختصر حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق آقا دو جہاں سرور کون و مکان، امام الانبیاء، سید الانبیاء، خطیب الانبیاء، تاجدار انبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، اس پوری کائنات دے سردار، اس پوری کائنات نالو عظیم اور اعلیٰ اور عرفہ انسان، ایمان والیاں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا و مطہرہ دے اوپر اللہ رب رحمان ساڑھے سارے دی طرفوں لا تعداد بے حد و حساب ان گنت لکھاں تے کروڑاں درود و سلام دیاں بارشاں نازل فرمائے. حضرات، اللہ پاک نے انسان نو بنایا، انسان دی زندگی اندر زندگی گزار دیاں کدی خوشی رکھیے کدی غمی رکھیے. جتھے اللہ پاک نے ہور بہت زیادہ نعمتاں انسان واسطے بنائیاں پیدا کیتیاں، اوتھے اللہ پاک نے انسان واسطے صحت، انسان دا تندرست ہونا، صحت مند ہونا، یہ بھی اللہ دی بہت بڑی نعمت ہے.
دعا فرماؤ اللہ اس نعمت دے نال ساریاں نو مالا مال کر دے، اور اگر کوئی بیمار ہے تے اللہ اپنی رحمت نال شفا دے دے۔ حضرات یاد رکھو، بیمار ہو جانا یہ کوئی بڑی بات نہیں، بلکہ حدیث پاک اندر آندا ہے کہ اللہ پاک اپنے جڑا اللہ دا بندہ ہوندا ہے نا، عبادت گزار محبوب بندہ، جنہ اللہ دا محبوب ہوئے گا اللہ انہیاں ہی او دیتے ازمائشاں دا نزول کرے گا، انہی ہی او ازمایا جائے گا، انہی ہی او ازمائشاں دے اندر مبتلا ہوئے گا۔ اور حدیث پاک اندر آمدہ ہے، نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی بندہ بیمار نہیں نہ ہوندا، بیماری لگ دی نہیں، بندہ آندا جی میں دے کدی آج تک بیمار ہویا ہی نہیں، انہوں اپنے آپ تے غور کرنا چاہیے او دے رب دے تعلق اندر پھر کسے چیز دی کمی ہے، ہوئے بندہ رب نال تعلق ہوئے، رب نال دوستی یاری ہوئے تے بندے تے ازمائش نہ ہوئے، یار تے پھر یارانو ازماندے نے۔ اللہ پاک جدو کوئی بندہ بیمار نہیں نہ کدی ہویا، انہوں ویکھنا چاہیے، انہوں سوچنا چاہیے، اپنی زندگی دے بارے غور کرنا چاہیے کہ میں کدے رب میرے تے ناراض تے نہیں، جڑا کدی بیمار نہیں ہویا۔ اور بیمار ہو جانا یہ کوئی بڑی بات نہیں، یاد رکھو بیماری لگ جاندی ہے تے شفا دین والا کون ہے؟ اللہ شفا دین والا۔ اے عقیدہ رکھنا چاہیے، بیماری اندر اللہ بندے نو چیک کر دینے کہ میرا بندہ جدو تے صحت مند سی ادوں تے میرے گن گاندا سی، ادوں تے بڑا جناب میریاں تعریفاں کردا سی، ہون اینو میں بیمار کر کے ویکھاں کیا بیماری اندر بھی صبر کردا ہے، کیا بیماری اندر بھی میریاں تعریفاں کردا ہے کہ نہیں؟ بیمار یہ نا ایک ازمائش ہوندی ہے، یہ اندر اللہ نو راضی کر لینا چاہیے، یہاں دے صبر کر کے او دے تے صبر دا جناب برداشت کر کے اللہ نو راضی کر لئیے، تیاں پھر بیماری اندر واہ ویلا رب نال گلے شکوے کر کے رب نو ناراض کر لئیے، اے ساڑھے دے وے۔ یاد رکھو بیماری لگ جاندی ہے پر شفا دین والا میرا اللہ، اے عقیدہ ساڑھا نہیں، اے ساڑھا صرف اے ساڑھا عقیدہ نہیں، اے انبیاء دا عقیدہ سی، نبیاں دا عقیدہ۔ اللہ اکبر۔ ایتھے جناب بندیاں دے نہیں جی فلانی جگہ تو شفا ملنی ہے، میرے فلانی جگہ تو شفا ملنی ہے، نہ میرے بھی نہ، شفا دین والی ذات صرف ایک ہی ہے، او عرشاں دے وے تے او کون ہے؟ اللہ۔ اللہ تو علاوہ کوئی شفا دے سکدا نہیں۔ جدو جناب ابراہیم علیہ السلام دا انہاں دی قوم والیاں دے نال بحث و مباحثہ ہو رہا سی نا، تے جناب ابراہیم علیہ السلام نے گلاں کردیاں انہاں نال بحث کردیاں جناب ابراہیم علیہ السلام اپنے رب دا سچے رب دا تعارف کروان لگے کہ میرا رب اے کام کردا ہے، کیا دسو تہاڈا بھی کردا ہے؟ تعارف کرواندیاں پتہ کی آندے نے، لو سنو قرآن دی زبانی، اللہ پاک فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا تَعْبُدُونَ قَالُوا نَعْبُدُ أَصْنَامًا وَنَظَلُّ لَهَا عَاكِفِينَ قَالَ هَلْ يَسْمَعُونَكُمْ إِذْ تَدْعُونَ أَوْ يَنْفَعُونَكُمْ أَوْ يَضُرُّونَ قَالُوا بَلْ وَجَدْنَا آبَاءَنَا كَذَلِكَ يَفْعَلُونَ قَالَ أَفَرَأَيْتُمْ مَا كُنْتُمْ تَعْبُدُونَ أَنْتُمْ وَآبَاؤُكُمُ الْأَقْدَمُونَ فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ الْعَالَمِينَ الَّذِي
خلقنی فہو یہدین والذی هو یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ وَالَّذِي أَطْمَعُ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي يَوْمَ الدِّينِ رَبِّ هَبْ لِي حُكْمًا وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لي أبي إنه كان من الظالمين ولا تخزني يوم يبعثون. جناب ابراہیم علیہ السلام اپنی قوم دے نال بحث مباحثہ کرتے ہویا اپنے رب دا تعارف کرواندے نے. تعارف گلاں بڑیاں کیتیاں، ایک گل صرف کر لگا جیڑی میرے موضوع دے مطابق جناب ابراہیم آندے نے او میرا تے رب ہووے وَإِذَا مَرِضْتُ جدوں میں بیمار ہو جانا وا، جدوں میرے تے بیماری دا ویلا آ جاندا ہے فَهُوَ يَشْفِينِ میرا اللہ منو شفا دیندہ ہے، میرا اللہ منو شفا دیندہ ہے. جناب ابراہیم دا کیتا ہے شفا دین والا کون ہے؟ شفا دین والا اللہ ہے، شفا دین والا اللہ ہے. جناب ابراہیم علیہ السلام دا کیتا، جناب ابراہیم علیہ السلام دا نظریہ او لوگوں بیماری لگ جاندی ہے، بیماری اندر اگر شفا منگنی ہے تے صرف عرشاں والے رب کو منگنی ہے. تینوں ایک اور جناب ایک اور واقعہ سناوا، ایک اور بات سناوا. رب دا ایک پیارا پیغمبر، رب دا ایک لاڈلا پیغمبر، رب دا ایک بڑا پیارا بڑا محبوب پیغمبر جنہ دا نام جناب ایوب علیہ السلام ہے. انہاں نوں بھی بیماری لگ گئی، وہ 1 سال نہیں، 1 مہینہ نہیں، 10 دن نہیں، 2 سال نہیں، 17 سال جناب ایوب بیمار رہے. 17 سال جناب ایوب بیمار رہے. ہائے اللہ میں قربان جاواں، 17 سال دا عرصہ، 17 سال دا عرصہ جناب ایوب نے بیماری اندر گزارے آئے، بڑی جناب تکلیف اندر کٹے آئے. لیکن صدقے جاواں زبان تو کدی بھی شکوے دا لفظ ادا نہیں کیتا، رب نال گلا نہیں کیتا، رب نال شکوا نہیں کیتا. اللہ ساریاں بیماریاں میرے واسطے نہ میرے ویرنا. جناب ایوب نے بیماری دے ایام اندر بھی 17 سال تو بعد ایک بے ایمان کافر کولوں دی گزرے آئے. آندھے ویکھو ایوب اے رب رب کردہ ہے، اے رب دا نا لیندہ ہے. اگر اے دا رب اینا اس سچا ہوندہ تے اینو اس بیماری تو شفا کیوں نہ دے دیندہ؟ اگر دا رب نہیں سچا ہوندہ تے شفا کیوں نہ دین دیندہ؟ تے جناب ایوب نے جدو کافر دی اینی گل سنی اینج نظر آسمان وال اٹھا لیا، اینج ہاتھ آسمان وال اٹھایا کہ اللہ اگر تو منو ساری زندگی اس بیماری اندر رکھ دا، اللہ میں کدی بھی نہ بول دا، اللہ کدی بھی نہ آندہ، پر اللہ ان تیری توحید دا معاملہ آگیا، اللہ تیری ذات دا معاملہ آگیا ہے. اللہ کافر بے ایمان نے آکیا ہے اگر واقعی تیرا رب سچا ہے انہوں کا شفا دے. جناب ایوب نے شفا لین واسطے پکاریا تے کنو لے قرآن دی زبانی سن. اللہ فرماندے نے وَأَيُّوبَ اِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ ارحم الراحمین.
جناب ایوب علیہ السلام نے بیماری دے ایام اندر 17 سال تو بعد بھی پکارے ہیں تے اللہ نو جناب شفا منگی ہے تے اللہ کولو اللہ پاک نے پھر شفا دیتی ہے. لوگوں صرف گل کرن دا مقصد ہے بیمار بندہ ہو ہی جاندا ہے, بیماری لگی جاندی ہے, بیماری اندر شفا اللہ کولو منگنی ہے. بیماری اندر جناب تندرستی تو بندہ جدو بیمار ہوئے پھر شفا صرف اللہ کولو منگنی ہے. اللہ اکبر کبیرہ. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے, مسلم شریف دی حدیث ہے, آقا پاک فرماندے نے جدو کوئی مسلمان بندہ مومن بندہ بیمار ہوندا ہے, جدو کسے مومن بندے نو بیماری لگ جاندی ہے, اس بیماری دی وجہ تو جنی بیماری زیادہ ہوندی ہے اے دے بدلے اللہ اس بندے دے گناہاں نو چار دیندا ہے. گناہ چڑھ جاندے نے. ایک حدیث اندر میں پڑھیا کہ جویں خزاں دے موسم اندر درخت تو پتے نہیں چڑھ دے ایویں اس بندے دے بیماری دے اندر گناہ چڑھ جاندے نے. جیڑا بندہ بیماری تے صبر کردا ہے, گلا شکوا نہیں کردا, مومن بندے دی بیماری اللہ اکبر, واہ اللہ واہ اللہ تیری شان اور مسلمان دی قسمت, اے تندرستی اندر جس حالت اندر روے اللہ اے نال خیر خی کردا ہے, اے تندرست ہوئے نماز پڑھے سارا کچھ کرے پھر بھی اے دے واسطے خیر ہی خیر اجر و ثواب ہے. اللہ فرماندے ہن بیمار ہو گیا ہے پاویں بہتیاں عبادات کرن جوگا نہیں تے میں اے دے نامہ اعمال اندر اگر نیکیاں نہیں کرے گا تے جڑے پہلا گناہ ہون گے میں انجی چھاڑ دواں گا. سبحان اللہ سبحان اللہ. اے اللہ دا پیار ہے مریض دے نال, اللہ بڑا پیار کرتا ہے مریض دے نال. اللہ اکبر کبیرہ حضرات. اور مریض ویکھو مریض واسطے اللہ پاک نے سپیشل رعایت دیتی ہے, ڈسکاؤنٹ جنہوں کہہ لو سپیشل ڈسکاؤنٹ دیتا ہے اللہ پاک دا. قرآن کی علاقہ دا ڈسکاؤنٹ دیتا ہے. لوگ قرآن سنو, اللہ پاک نے قرآن اندر جتھے روزے رکھن دا حکم دیتا, اے ایمان والے تو آڈے تے میں روزے فرض کر دیتے نے. کوئی مومن مسلمان عورت مرد روزہ اگر اے اسلام دا رکن ہے, اگر روزہ نہ رکھے تو بندہ مسلمان مکمل ہو سکتا نہیں. پر اوتے نال ہی اللہ پاک نے کی فرمایا, اللہ فرماندے نے فمن شاہدہ منکم الشہر فلیصموا, تو اڈے وچوں جس بندے نو رمضان دا مہینہ مل جائے انہوں چاہیے روزہ رکھے. نال ہی اللہ پاک نے فرمایا ومن کانا مریضا او علی سفرین, تو اڈے وچوں اگر کوئی بندہ بیمار ہو گیا ہے, اگر کوئی مریض ہے, اگر کسی نے کوئی مرض لگ گیا, کوئی بیمار ہو گیا ہے یا پھر کوئی سفر اندر ہے, فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ, اللہ فرماندے نے میں رب والوں اس مریض نو اس مسافر نو رخصت ہے او انہاں دنہ رمضان دے مہینے اندر رمضان دے دنہ اندر روزے نہ رکھے, اور بعد اندر جدو صحت یاب ہو جائے, بعد اندر جدو تندرست ہو جائے روزے رکھ لوے, روزے مکمل کر لوے. اللہ فرماندے نے یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر, اللہ فرماندے نے میرا تواڈے نال خیر دا ارادہ ہے, آسانی دا ارادہ ہے. اوے میں رب تواڈے نال مشکل نہیں کرنا چاہندا, تواڈے تے اوکھا ویلا نہیں لے آنا چاہندا. اے مریض واسطے اللہ پاک نے صرف سپیشل ڈسکاؤنٹ سپیشل رعایت رکھی ہے, خصوصی رعایت رکھی ہے. اللہ پاک نے فرمایا مریض بندہ اگر جناب مریض ہے بیمار ہے, رمضان دا مہینہ آ گیا وے روزے نہ رکھے, بعد اندر جدو تندرست ہو جائے صحت یاب ہو جائے پھر روزے رکھ لوے. اللہ اکبر کبیرہ حضرات. اے تیسی گل مرض لگ جان دی شفا منگنی ہے صرف اللہ کولوں گلاں نوٹ کر دے جاؤ. پہلے نمبر تے اگر بیماری لگ جائے تے شفا منگنی ہے تے صرف میرے اللہ کولوں. دوسرے نمبر تے بات بیماری تے صبر کرنا ہے, اللہ کو جناب گلے شکوے نہیں کرنے بلکہ اللہ دیا حمدہ تے تعریفاں کرنیاں نے. کہنا ہے اللہ جے تو مینوں تندرستی دیتی پھر بھی میں تیرے تے راضی, اللہ اگر تو بیمار کیتا میں پھر بھی تیرے تے راضی.
اللہ تو جس حال اندر رکھے اللہ میں تیرے اللہ تیری رضا تے راضی آؤں اے تے بیمار ہو گیا ان تو ہٹا میرا حق کی ہے تو ہٹے میرے واسطے کی ضروری ہے کہ بندہ اگر بیمار ہو جائے کوئی گلی اندر محلے اندر علاقے اندر کوئی بندہ بیمار ہو جائے اگر کوئی جناب نمازی بیمار ہو جائے کوئی جناب نماز مسجد اندر آؤن والا نمازی بیمار ہو جائے اگر کوئی مسلمان بندہ بیمار ہو جائے کوئی مسلمان عورت بیمار ہو جائے سانوں کی کرنا چاہیے تو سنو حدیث پاک سنو اللہ دی قسم اس عمل مریض دی عیادت کرنا مریض دے کول جانا جا کے او دا حال احوال پوچھنا اینو عیادت بھی کیا جاندہ ہے بیمار پرسی بھی کیا جاندہ ہے تیمارداری بھی کیا جاندہ ہے 3 لفظ بولے جاندے نے آؤں دساں اے دی طریقہ کی اے دی اہمیت کی اے دی فضیلت کی ہے صدقے جاواں قربان جاواں پہلا فضیلت سنو پہلا اہمیت سنو اور اور میرے پیر و مرشد آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک نے جیرے مسلمان دے دوسرے مسلمان تے 6 حق دسے نے جو کہ تسی حدیث ساری پچھلے جو میں سن چکے ہو صرف اشارہ کرنا مقصود ہے انہاں دے وچوں ایک حق اے بھی ہے اگر کوئی دوسرا مسلمان پائی بیمار ہو جاندہ ہے اگر کوئی دوسرا مسلمان پائی تکلیف اندر آ جاندہ ہے تے دوسرے اس مسلمان پائی نو چاہی داوے کہ جناب او دی جا کے تیمارداری کرے او دی عیادت کرے او دا جا کے حال احوال پوچھے او دا پتہ لوے او دی تیمارداری او دی بیمار پرسی کرے اور ایک اور حدیث سنو مسلم شریف دی حدیث ہے تو آٹے اور میرے پیر و مرشد آمینہ دلال علیہ السلام نے فرمایا 3 چیزاں دا حکم دیتا جنہ دے وچوں ایک چیز ہے وے آقا پاک فرماندے نے اطعم الجائی وعود المریض وکفون العانی آقا فرماندے نے اے جناب بھوکے نو کھانا کھلایا کرو جیڑا جناب پیاسے انہوں پانی پلایا کرو اور بیمار دی عیادت کریا کرو بیمار بندے دی بیمار پرسی کریا کرو نمبر 3 اور جیڑا کہتی ہے انہوں رہا کروا دیا کرو اے 3 چیزاں دا میرے آقا نے حکم دیتا ہے آقا پاک فرماندے نے بیمار دی عیادت کریا کرو اے بہت بڑا اجر و ثواب ہے بہت ایدہ فائدہ ہے اے بیمار بندے دی عیادت کرنا بیمار بندے دا پتہ لینا ایڈا اہم عمل ہے ایڈی اہمیت حامل ہے کہ اے عمل آمینہ دلال علیہ السلام خود بھی کرتے رہے صدقے جاواں قربان جاواں آؤ اے 2-4 گلاں سناواں تو آٹے اور میرے پیر و مرشد آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک نو پتہ لگا ایک میرا صحابی بیمار ہے تے میرے آقا علیہ السلام نے صحابہ نو نال لیا فوراں او دے کر چلے گئے سبحان اللہ پیر ہوئے تھے انجدہ پتہ لگ گیا میرا مرید بیمار ہے تے فوراں او دے کر چلے گئے نے تے آج کل دے پیران دے نے مریدان دا پتہ ہی کوئی نہیں انہوں نے اپنا ہی پتہ ہے اہی ٹھیک رہیے اہی سیٹ رہیے مرید پاویں مرے پاویں کھپے جو مرضی کرے سانو انہوں دا کوئی پتہ نہیں پر صدقے جاواں جیرا وہابیاں دا پیر ہے او اپنے مریدان دا بڑے خیال رکھ دا ہے اللہ اکبر جیرا ساڑھا پیر ہے ہائے اللہ ساڑھا پیر کون ہے ہائے اللہ میں قربان جاواں اوہ ساڑھا نبی انج بھبے نبیاں سارے اندے وچ چن جویں بھبندائے تارے اندے وچ ساڑھا پیر سنو ساڑھا پیر کونے اور ساڑھا پیر انج بھبے نبیاں سارے آندے وچ چن جویں بھبندائے تارے آندے وچ اور میرے پیر دی مثال داتے آیا کوئی نہ ساڑھے پیر دی مثال داتے آیا کوئی نہ چن توڑ کے دکھاویں جو اشارے اندے وچ اوے ابو جالا کے 10 میری مٹھی وچ کی ابو
तू चाला के दस मेरी आ मुट्ठी विच की रोड़ा तीतियां गवाइयां लोकां सारियां दे विच साडा नबी इंज फब्बे नबियां सारियां दे विच चन्न जिवें फब्बदा ए तारियां दे विच। साडा पीर आका पाक ने साहबा ने दसिया कि या नबी अल्लाह फलाना साहबी बीमार है। आका पाक को दे करेगे मुस्लिम शरीफ दी हदीस है कि ओ बीमारी दी वजह नाल इंज सी जिवें चूजे दा बच्चा बकरी मुर्गी दा बच्चा होंदा ना चूजा, यानी कि वो इन्ना कमजोर हो गया, इन्ना कमजोर कि चारपाई दे नाल लग गया। आका पाक फरमांदे ने परवाने नू ओ परवाने की बना ले एक ही कर ले तो या नबी अल्लाह बीमार हो गया वा। आका पाक फरमांदे ने ए ते दसना क्या बीमारी दे दिन अंदर रब कोलों कोई दुआ ते नहीं हो कीती? आंदा जी आका जी दुआ कीती है। फरमाया केड़ी दुआ? आंदा या नबी अल्लाह मैं आख्या सी है अल्लाह क़यामत दा दिन बड़ा सख्त होना है, क़यामत दा अज़ाब और जहन्नम दा अज़ाब बड़ा सख्त होना है, मेरे कोलों बर्दाश्त नहीं होना। अगर दुनिया अंदर रहिंदिया मेरे कोलों कोई कमी कोताही कोई गलती हुई है अल्लाह ओदी सजा मैनू दुनिया अंदर ही दे दे, क़यामत वाले दिन मैं नहीं ले सकदा। आका पाक ने की फरमाया? आका फरमांदे ने परवानिया अगर तुम बीमार हो गया से तेनों ए दुआ नहीं सी करनी चाहिए। रब बड़ा रहम करने वाला, रब बड़ा मेहरबान है, तेनों दुआ करनी चाहिए सी। मेरे आका ने दुआ सिखाई है कि जेड़ा बंदा बीमार हो जाए बीमारी अंदर पड़े रब्बना आतीना फिद दुनिया हसनतौ व फिल आखिरती हसनतौ व किना अज़ाबन अल्लाह दुनिया अंदर भी मैनू अच्छा ही रख, क़यामत में भी अच्छे रख, ते जहन्नम दे अजाब तो भी बचा ले। आका फरमांदे ने दुआ कर। साहबी आंदा मैं ये दुआ पढ़नी शुरू की है 100 दिन तो बाद अल्लाह ने मैनू पहला नाल भी ज्यादा सेहतमंद कर दिता है। हुक्म मुस्तफा मनिया दुआ पढ़िए बरकत नाल। और अकीदा होए कि शिफा देने वाला कौन है? अल्लाह। वेखो मैं दसना कि मेरे आका खुद ओदी अयादत वास्ते गए। ओ यारो ये ते मुसलमान दी मेरे आका अपने मुरीद दी अयादत वास्ते गए। ओए साडा नबी ते ओवे जेड़ा गैर मुसलमान दी भी अयादत वास्ते जांदा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे और तुहाडे पीरो मुर्शद आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका पाक फरमांदे ने साहबा ओ जेरा बच्चा यहूदी दा साडी मजलिस अंदर आके बैठदा सी की गल है हुन नजर नहीं आउंदा। साहबा ने दसिया या नबी अल्लाह ओ बीमार हो गया, ओ बीमार हो गया। मेरे आका फरमांदे ने साहबा उठो उस यहूदी दे घर चलिए, उस यहूदी बच्चे दी तीमारदारी करके आइए। साढ़े कोल ते गवांडी हमसाए दी तीमारदारी करने वास्ते टाइम ही कोई नहीं। साढ़े कोल ते जनाब रिश्तेदारां दी तीमारदारी आयादत करने वास्ते टाइम ही कोई नहीं। साढ़े कोल ते दोस्तां दी आयादत करने वास्ते टाइम ही कोई नहीं। और वीरा जिस नबी दा तू मती है, जिस नबी दा कलमा पढ़िया और वे ओ ते गैर मुसलमान यहूदियां दी भी तीमारदारी कर रहा है। हाय अल्लाह मैं कुर्बान जावा। और फिर मैं क्या
ہوں نہ محبت بول بول جاواں او محبت کے یوں جس نے دریا بہائے اور میرے آقا نال اگر کوئی مندہ سلوک کرتا میرے آقا کو چنگا ہی سلوک کرتا ہے کر دے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سار لینے آئے اور بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے ہائے اللہ میں قربان جاواں میرے آقا فرماندے نے چلو صحابہ اس یہودی بچے دے کر چلی ہیں میرے آقا اس بچے دے کول آئے آقا پاک کو دے کول آ کے بیٹھ گئے آقا پاک فرماندے نے او بچیا او غلام کی بن گیا یا نبی اللہ بیمار ہو گیا آقا پاک فرماندے نے بچے میں محمد صلی اللہ علیہ وسلم تینوں اس بات دی گارنٹی دینا وا اگر تو کلمہ پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ تو کلمہ پڑھ لے میں گارنٹی دینا وا اللہ تینوں جنت دے دے گا ایک نظر بچہ اپنے باپ وال ویندا ہے اور باپ آندا ہے اسی یہودیاں اے مسلماناں دا نبی مسلماناں دا لیڈر اتنا بے مثال اتنا با کمال اتنا رحیم اتنا کریم اتنا شفیق اتنا جناب نرم دل ہے ساڈے گھر چل کے آ گیا پتر جو محمد آندے ہی من لے جو آندے ہی من لے بچے نے کلمہ پڑھ لیا ہے گل کرنا مقصد ہے میرے آقا تے غیر مسلمان دی تیمارداری کرنے واسطے چلے گئے اور میرے آقا صحابہ نو تلقین کریا کر دے اے میرے صحابہ بیمار دی عیادت واسطے جایا کرو بیمار دی بیمار پرسی واسطے جایا کرو کیوں فائدہ کی ہوئے گا میرے آقا فرماندے نے جدو بندہ بیمار ہوندا ہے رب دے بڑے ہی قریب ہوندا ہے رب دے بڑے ہی قریب ہوندا ہے جیڑا ہوئے مسلمان نیک بندہ بیمار ہو جائے رب دے بڑے قریب ہوندا ہے رب دی بڑی جلدی دعا سندا ہے حدیث پاک آقا پاک فرماندے نے ابن ماجہ دی حدیث ہے اذا دخلت علی مریض فمرہ یدعو لکا فإن دعاءہ کا دعاء الملائکہ ہائے اللہ میں قربان جاواں ایڈی پیاری حدیث ایڈی پیاری حدیث آقا پاک فرماندے نے ایسا با جدو تسی کسے مریض دے کول جاؤ جدو تسی کسے مریض دے کول جاؤ تسی انی دیر تک واپس نہ آیا جے جب تک تسی اس مریض دے کولوں اپنے حق اندر دعا نہ کروا لو مریض کولوں اپنے واسطے دعا کروایا جے آقا فرماندے نے دی وجہ پتہ کی ہے اس مریض بندے دی دعا انجی ایک کا دعا الملائکہ جویں اسمان دے نورانی ملائکہ تواڈے حق اندر دعا کر دینے جویں رب نورانی ملائکہ دی دعا قبول کر دے انجی اس مریض دی دعا قبول کر دے مریض کو دعا کروایا کرو پر دعا تسی تاں کروائی جے جائیے اللہ دی قسمیں کئی ایسے واقعات کہ نال دی گلی اندر یا نال دے گھر اندر بیمار 7 دن گزر گئے نے نال دے ہمسائے نو پتہ ہی کوئی نہیں اپنے مصروفیت اندر مگن ہی ہے پتہ ہی کوئی نہیں کہ بندہ بیمار ہے پتہ بھی لینا ہے کسی دی عیادت کرنی ہے انہاں نا اپنے آپ اندر کھب جا انہاں بھی تو اپنے آپ نو مصروف نہ کر لے کہ تینوں آنڈیاں گوانڈیاں دا پتہ ہی نہ لگے اور یاد رکھو آج تو کسے کول جائیں گا کل نو تیرے کول کوئی آئے گا یہ تو زندگی دا ایک معمول ہے شڈول ہے آج تو کسی دی خیر خائی کریں گا کل نو تیری بھی کوئی خیر خائی کرے گا اور جیڑا بندہ تیمارداری نہیں نہ کردا ایویں ہی سمجھ جاندا او یار آپ ہی کر لیون گے آپ ہی ٹر جائیں گے حدیث سنو کل قیامت والا دن ہوئے گا آمینہ دے لال فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا یہ بھی مسلم شریف دی حدیث اللہ بندے نو سوال کرنگے اے ابن آدم تو میری عیادت کیوں نہیں کی تھی اللہ سوال کرنگے
تو میری عیادت کیوں نہیں کی تھی؟ یہ بندہ کہے گا اللہ تو رب العالمین تو جلا جلالو اللہ میں تیری عیادت اللہ سمجھ اندر گل نہیں اللہ تو کیویں بیمار ہو سکنا ہے اللہ تو تے بڑیاں شاناں والا بڑے رتبے والا بڑی عظمت والا بڑے شان والا اللہ میں تیری عیادت کیویں کردا اللہ تینوں تے بیماری آ نہیں سکنی اللہ فرمان گے او کملیا تیری گلی اندر تیرے گوانڈی اندر ایک بندہ بیمار سی تیرے عزیز رشتہ دار اندر اگر تو او دی تیمارداری کردا تے منو او دے کول تو محسوس کردا اگر تو او دی تیمارداری کردا عیادت کردا او انجی سی جویں تو میری عیادت کیتی او دا جا کے حال حوال پوچھنا تو جویں منو او دے کول پاندا حدیث الفاظ نے منو او دے کول تو پاندا اینا رب مریض نال پیار کردا ہے اور مریض دے نا قریب ہوندا ہے اگر کوئی بندہ بیمار ہو جائے انہوں بوجھ نہ سمجھیا کرو بلکہ وہ دیکھو دعاواں لیا کرو اکثر نا اولاداں جدو والدین بڈھے ہو جان بیماری بھی لگ جاندی ہے بیماری لگ جائے تے انہاں واسطے سر درد بن جاندی ہے اے آندے نے اے سانو ہی تو لبا ہے جا فلانے پتر دے گھر جا کے رہ جا فلانے پتر دے گھر رہ کے جا فلانے کول جا تو ساڑھے کار ہی رہنا ہے اے اسی کیویں ہن سارا تیرا انتظام کریے کتھوں دوائیاں پوریاں کریے نہ میرے ویر نہ انج نہ آکھیا کر بیمار دا دل نہ دکھایا کر پھر بیمار بھی ہوئے تو پھر تو باپ بھی ہوئے تو دا دل دکھا دویں نہ میرے بیمار کو دعا لیا کر باپ کو ماں کو اگر کوئی بیمار ہو تو کل دعا لیا کرو او دی دعا بڑی جلدی اسمان تے پہنچ دیئے دعا لیا کرو اور بیمار دی بیمار پرسی کرنے واسطے جایا کرو بہت بڑا اجر و ثواب ہے یہ بڑے فائدے سبحان اللہ آؤ دساں کنے فائدے تو واڈے اور میرے پیر و مرشد آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یہ پیارے پیغمبر دے کو لائے تے ویکھیا کہ آقا علیہ الصلوۃ والسلام نو بخار چڑھے آئے آقا بھی بیمار ہو جاندے آقا بھی بیمار ہو جاندے سن میرے آقا نو بخار چڑھے آئے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آئے آ کے آپ دی تیمارداری کی تھی آپ دا حال احوال پوچھے آپ تے نال آقا نو فرماندے نے یا نبی اللہ تو اڈے دے بھی اے بیماریاں آ گئی ہیں تو سانو بھی بخار چڑھ گیا ہے میرے آقا فرماندے نے اے عبداللہ جدو کسے مومن بندے نو بیماری لگ جاندی ہے جدو کسے مومن بندے نو بیماری لگ جاندی ہے جدو مومن بندہ بیمار ہو جاندہ ہے تے اللہ پاک انہوں جہنم تو دور کر دیندہ ہے انہیں ایک اور حدیث سنو آقا پاک فرماندے نے ما من مسلمن آقا پاک فرماندے نے جدوں کوئی بندہ مسلمان بندہ بیمار ہوندہ ہے اس بیماری تے صبر کردہ ہے اس بیماری تے صبر کرن دے بدلے اللہ انہوں جہنم تو 60 میل 60 سال دی مسافت دور کر دیندہ ہے 60 سال دی مسافت دور کر دیندہ ہے اینا بیمار بندے دے اللہ قریب ہوندہ ہے او دی انی اہمیت او دی تیمارداری کرن دی اللہ اکبر اور آؤ ہونے دساں کہ اے دی تیمارداری کرن دی فضیلت ایسی نا اہمیت ان فضیلت کی ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت سبحان اس حدیث پاک دے رامی آقا پاک فرماندے نے آئید المریض فی مخرمت الجنہ حتی یرجی ہائی اللہ قربان جاما کڈی پیاری حدیث ہے آقا پاک فرماندے نے جدوں کے بندہ کسے مریض کو جاندہ ہے او دی جا کے تیمارداری کردہ او دا پتہ لیندہ او دا حال احوال پوچھدہ ہے آقا پاک فرماندے نے جنی دیر او تے بیٹھا رہندہ ہے او انجیے جی میں جنتی کیاری وچ بیٹھا ہے مریض دے کول بین والا انجے جی میں جنت دی کیاری جو بیٹھا ہے جنت ایک ٹکرے جو بیٹھا ہے کننا وڈا عمل ہے ایک چھوٹی گل ہے
لوگ جنت دا ٹکرا ماں بینا بیتی و منبری روزہ تم میں ریاضل جنہ مدینے اندر جیرا اسمان تو رب نے جنت دا ٹکرا بھیجیا اتھے لوگ جان واسطے لکھ لکھ 1.5 لاکھ روپیہ ان حج دے دینا دے پاویں مہنگا ہو گیا پر جنہ جانا انہیں جانا ہی جانا ہے لوگاں نے جانا ہے اتھے جا کے زیارت کرنی ہے اور روزہ تم میرے عازل جنہ دے اندر جا کے نفل پڑھنے نے او دی زیارت کرنی ہے لوگ اتھے جا کے فخر محسوس کر دینے کہ اسی جنتے چاہ گئے ہیں اسی جنتے چاہ گئے ہیں ایک اووے جیرا اتھے جا کے جنت دے ٹکرے وچ بہنا تے ایک اووے جیرا مریض دے کول بہنا اللہ فرماندے نے تیرا مریض دے کول بہنا انجیے جی میں جنت دی ٹکرے جنت دی کیاری وچ بہنا ہے جنت دی کیاری وچ بہنا اللہ اکبر اللہ سانو مریضاں دا حال احوال پوچھن دی توفیق دے عزیز اللہ دی قسم ہے مریضاں نو بوجھ سمجھنے اے مریض ہاڈے تے بوجھ بن گئے نے نہ میرے ویر نہ انہاں نو بوجھ نہ سمجھیا کر انہاں نو بوجھ نہ سمجھیا کر بلکہ انہاں دی جناب خیر عافیت دریافت کریا کر آئے کون ہور حدیث سناوا تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ کسے مریض دی عیادت واسطے گھروں نکلدا ہے گھروں جاندا ہے مریض دی عیادت واسطے تے جا کے او دی عیادت کردا او دی جناب بیمار پرسی کردہ ہے آسمان تو ایک فرشتہ آواز لاندا ہے اوت بیمار دی بیمار پرسی کرنے والے بیمار دی عیادت کرنے والے اوے تیرا چل کے جانا تیرا چل کے آنا ایک ایک قدم مبارک ہوئے تیرا ایک ایک قدم مبارک ہوئے اور میں آسمان تو اعلان کرنا وا جیڑا تو بیمار دی عیادت کیتی ہے اے دے بدلے اللہ نے تیرا جنت اندر ٹھکانہ بنا دیتا ہے ایک بیمار دی عیادت کرنا گیا رب جنت اندر ٹھکانہ دے دیندہ اللہ اکبر اینا وڈا عمل ایڈی فضیلت ایک اور حدیث سنو اور فضیلت سنو آقا پاک فرماندے نے ما من مسلمین یعود مسلمان عدواتن الا صلی علیہ سبون الف ملکن حتی یمسی وان آد عشیتن الا صلی علیہ سبون الف ملکن حتی یسبیو وکان لہو خریف فی الجنہ ترمذی شریف دی حدیث ہے آقا پاک فرماندے نے جدو بیمار بندے دی عیادت کرنے واسطے کوئی بندہ کسبو دے ویلے کروں نکل آئے ڈیوٹی تے جان تو پہلا کروں نکل آئے تے جناب سدھا اپنے مسلمان پائی دے کول جاندہ ہے اے بندہ بیمار ہے میں ایدی جا کے عیادت کراں ایدی جا کے بیمار پرسی کراں ایدی جا کے بندہ بیمار پرسی کردہ ہے ایدی عیادت کردہ ہے اللہ نو اے بندہ اینا پسند ہوندہ ہے اینا چنگا لگ دے حدیث دے الفاظ نے اللہ 70,000 فرشتیاں دی ڈیوٹی لا دین دینے اے میرے فرشتیوں تساں شام پین تک میرے اس بندے واسطے دعاواں کرنیاں نے کی کیتا کی کرنا کی ہے بیمار دی عیادت بیمار دا جا کے حال پوچھنا تے ملنا کی فضیلت کی ہے 70,000 فرشتے کنے 70,000 فرشتے تے رب فرشتیاں نہیں موڑ دا اور بولو رب فرشتیاں نہیں موڑ دا نہیں رب ساڑھی بھی نہیں پر فرشتے تے ہے جنہ دا کام ہی ہے اللہ دی عبادت اللہ پاک نے فرماندے نے میں 70,000 فرشتیاں نو حکم دے دینا وا کہ میرے اس بندے واسطے تسی دعاویں کر دے رہو ان آقا پاک فرماندے نے جدوں کوئی بندہ رات نو جانا ہے نا بیمار دی عیادت واسطے تے میں 70,000 فرشتیاں نو حکم دے دینا وا صبح ہون تک تسی یہ دے واسطے دعاویں کر دے رہو اگر کسی نے صبح ٹائم نہیں لگا جاندہ پتہ کرندہ رات نو آئے مغرب ٹائم ٹور جے رات نو آئے آکے عیادت کر لے شام ویلے اللہ دی قسمیں اینا وڈا عمل پر اسی گوا دیتا اسی آنے سانوں کی لوڑ عیادت کرن دی آپ ہی ٹھیک ہو جائے گا یا کہ یار توں جا کر رہی میرے علو بھی پوچھ لیں
اور ایتھے ایک اور گل کراں ہن آ گیا اے سی پہلا اہمیت دسی پھر فضیل ہن طریقہ کی عیادت کرن دا اسی جے ٹر جائیے تو ساڑی عیادت کرن دا طریقہ کی ہوندا ہے ماشاءاللہ اکثر جا کے تسی جڑا بندہ بیمار ہوندا ہے نا اسی جا کے وہ حال احوال پوچھاں گے نا وہ تیمارداری کریں گے انہوں حوصلہ دواں گے اسی اپنا تھوڑا جا وقت دواں گے لیکن اے دے نال تسی سوچ نہیں سکتے کہ مریض کنہ اے دا خون ود جاندہ ہے کنہ نو حوصلہ مل جاندہ ہے جدو اکثر بندے بیمار زیادہ بیمار ادو ہو جاندے ہیں جدو بندہ بیمار ہوئے پھر کلا ہوئے آندھا یار میں کلا پیا میرا کوئی پتہ کرنے واسطے نہیں آیا پھر جدو کوئی بندہ ویکھو محبت کیویں قائم ہوئے گی کوئی بندہ ایتھے مانا لے اندر بیمار ہے سارے جہاں ہاں دا پتہ لین واری واری کر کے یا جویں بھی جماعت کٹھی جائے یا 10 بندے رل کے جان 3 بندے رل کے جان اللہ دی قسم ہے تسی یقین نہیں کر سکتے کہ کل نو اللہ نہ کرے وہ تسی جو کسی دا پتہ لین گے اے نہیں کوئی عزیز ہے کوئی رشتہ پاویں نہیں بھی کوئی جانن والا نہیں بھی کوئی پتہ وہ پتہ لگا بیمار ہے تو پتہ لے ثواب دی نیت نال اس بندے دے دل اندر تواڈے واسطے ہمدردی آئے گی کہ نہیں کہ یار بندہ میرا پتہ لین آیا ہے اے بندہ میری عیادت کرنا آیا ہے میری خیر خواہی کرنے واسطے آیا ہے میری تیمارداری کرنے واسطے آیا ہے او دے دل اندر محبت آئے گی کہ نہیں تے ہووے تواڈا گوانڈی تے ہو جائے بیمار تے تسی دا پتہ نہ لو تے محبت دل اندر آئے گی کہ نفرت آئے گی کہ اے چنگا میرا ہمسایا ہے میں 7 دن منجی دے پیار آئے میرا پتہ لین بھی نہیں آیا او لین نہیں آیا اس ثواب انہیں نہیں کمایا او علیحدہ بات ہے لیکن اے وے کہ اس مریض دا دل بدزن ہو گیا کہ نہیں اگر چاندے ہو معاشرے اندر محبت پیدا ہوئے پھر ایک دوسرے دی عیادت کریا کر اگر کوئی بیمار ہو جاوے ایک دوسرے دی اے نہیں کہ بس ایک باری ہوں عیادت کر لی ہے سانوں اگوں جان دی لوڑ ہی کوئی نہیں سانوں ضرورت ہی نہیں ہے تو عیادت کرن دا طریقہ کی ہے کرنی کیویں بیبیاں ہار نہیں جا کے کرنی اللہ معاف کرے بیبیاں نا جاندیاں نے بابا جی دی عیادت کرن تے جا کے کول بہ کے بجائے اس دے کہ حوصلہ دون آندیاں نے لے نہیں ساڑھے محلے بھی اے بابا نو اے انج دی بیماری لگی سی او دے ٹائم نال ہی پھڑک گیا سی او دے ٹائم نال ہی فوت ہو گیا سی او بابا آندا تسی میری عیادت کرن آئی ہو پتہ لین آئے ہو میری حوصلہ کو افزائی میں تسی میرا حوصلہ دو تسی میرا حوصلہ کٹاندیاں ہو پیاں عیادت انج جا کے اس دی حوصلہ افزائی کرنی کہ پتر کوئی گل نہیں اللہ انشاءاللہ شفا دے گا اور جا کے دعا کرنی او دے کولوں دعا کروانی بھی ہے تے او دے واسطے کرنی بھی ہے او دے واسطے دعا کرنی ہے وہ دعا کیڑی کرنی ہے جیڑی آمینہ دے لال نے سکھائی ہے آقا پاک نے سکھائی ہے آقا پاک فرماندے نے بخاری دی حدیث جدو کسی مریض کو جانا ہے تو کی انہوں جا کے کہنا ہے دعاواں اور بھی چلو جنیاں اردو پنجابی نہیں ہوندی عربی نہیں ہوندی پنجابی اندر بھی دو لیکن اے دعا لازمی سکھو جی تمہیں دس لگا نا کسی مریض کو جاؤ یا کسی مریض دا پتہ لگے اپنی زبان تو کہنا ہے لا باسا طہورن انشاء اللہ لا باسا طہورن انشاء اللہ اے دعا انہوں او دے واسطے کرنی ہے کہ اللہ اس ادھا ترجمہ سن لو اللہ اس بیماری دے بدلے گناہوانو پاک کر دے گا گناہوانو تو دے گا تے انشاءاللہ اللہ جلد شفا دے دے گا اے دعا جا کے کرنی ہے اور ایک اور حدیث سنو ترمذی شریف دی ابو داؤد شریف نے آقا پاک فرماندے نے جدوں کہ بندہ کسے مریض دے کول جائے عیادت واسطے جائے تے اے جڑی دعا دس لنگا اے پڑھ لوے اللہ اس بندے دی اگر موت اس بیماری اندر نہیں لکھی اللہ اے دعا پڑھن دے نال اس مریض نو 100% شفا دے دے گا انہوں 100% شفا مل جائیں گی او دعا کہہ رہی ہیں اسأل اللہ العظیم رب العرش العظیم این شفیع کا اے اینی چھوٹی جی دعا اے جا کے میرا کاندے نے دعا پڑھ لو اگر او دی موت اس بیماری اندر نہیں لکھی پھر اللہ انہوں 100% شفا دے دے گا وہ چھوٹیاں چھوٹیاں جدو جاننا ہے دعاواں لے کے جایا کر انہوں جا کے او دے واسطے دعاواں کریا کر ایک اور دعا سنو آقا پاک فرماندے نے جدو کسے مریض دی بیمار پرسی کرنے واسطے جاؤ او دے واسطے جا کے دعا
کرو ازہم بالباس رب الناس واشفی انت الشافی لا شفاء کا شفاء اللہ یغادر سقما. یہ دعا جا کے او دے واسطے کریا کرو, او دے حق اندر او دے واسطے دعا کریا کرو, انہوں حوصلہ دیا کرو, انہوں جناب او دی دل جوئی کریا کرو. ایتے کو اور گل کراں, کئی بندے آندے نے میں پتہ لین واسطے نہیں جانا, کیویں جاواں, میری جیب وچ پیسے ہی کوئی نہیں, میری جیب اندر پیسے کوئی نہیں, میں کیویں پتہ لین واسطے جاواں. بیمار دی جا کے حوصلہ افزائی کرنا, انہوں اونج ویسے پیسے دینا اچھی بات ہے, لیکن اس بات تو روک جانا کہ میرے کول پیسے کوئی نہیں, میں انہوں عیادت ہی نہیں کرنی, اے بری بات ہے. ایک نے آکھا کہ جانا تے پیسے دینے ضروری نہیں, پیسے دینے ضروری نہیں بلکہ یہ دعاواں منگنیاں ضروری نہیں. پیسے دینے انہیں ضروری نہیں, پیسے دے ٹھیک ہے تیری مرضی, تو دی حوصلہ افزائی کیتی ہے, اپنے مسلمان بھائی دل خیر خائی کیتی ہے, محبت کیتی ہے, اے ضروری نہیں. ضروری کی ہے تو انہوں یہ دعاواں دے, تو دے کل جا سہی. یار اللہ دی قسم اسلام کڈا پیارا دین ہے, کڈا خوبصورت دین ہے. اے دے اندر آکھیا اگر کوئی تواڈا مسلمان بیمار بھی ہو گیا ہے, منجی تے بھی پی گیا, تسی پھر بھی انہوں کلیاں چھڑنا نہیں, بلکہ او دی خیر خائی کر دیا رہنا ہے, او دا پتہ لیندیا رہنا ہے. اللہ دی قسم اٹھا کر کے آنا, آج تو تسی اس خطبہ جمعہ جو میں بیان کیا ہے دے عمل کرنا شروع کر دو نا, بیمار پرسی کرنا شروع کر دو. تسی اپنے مانا لے دے اندر تجربہ کر کے ویکھ لیا جے, تسی کوئی تو انہوں پتہ لگے جے صحیح یہ بندہ بیمار ہے, یار 10 منٹ کٹ لو, 5 منٹ کٹ لو, تھوڑا چیر بہ لو, جنہ تسی تواڈے کول ٹائم ہے اپنی مصروفیت اندروں کٹ کے او دی جا کے بیمار پرسی کرو, او دی عیادت کرو. اے جدوں ماحول اے طریقہ عام ہو جائے گا, پھر لوگ ایک دوسرے دا احساس بھی کرنگے, ایک دوسرے نال پیار بھی کرنگے. لیکن افسوس گل اگے جڑی کیتی ہے کہ ساڈے کول گوانڈیاں ہمسایاں دے جناب تیمارداری واسطے ٹائم نہیں. اللہ کو دعائے اللہ یہ چھوٹے چھوٹے جڑے عمل نے انہاں سانو کرن دی توفیق عطا فرمائے. او بولو آمین. یہ کنے یار کرنے نے, اگر ساڈا بھی کئی ایسے مریض نے جڑے اکثر ملتے ہیں تو شکوا کرتے ہیں, قاری صاحب میں انی دیر ہو گئی منجی دے پیاں, ہور تے ہور میرے سکے پتر میرا پتہ لین واسطے نہیں آئے, سکی اولاد پتہ لین واسطے نہیں آئے, مار ہوندی ہے اوڑ لو چھڈ ہوندے نے, اپی اتھے جو مرضی پہ کرن, اتھے ہی آپ جو مر جاون گے تے جا کے جناب منجی بسترا تے جو کچھ ہوئے گا لے ہون گے. اور میرے ویڈیو نہیں, اللہ دی قسمیں انہاں بیماراں دی خدمت کرن دے نال, انہاں بیماراں دی بیمار پرسی کرن دے نال, انہاں بیماراں دی عیادت کرن دے نال, اور انہاں بیماراں دی تیمارداری کرن دے نال اللہ رب الرحمان بڑا خوش ہوندا ہے. اللہ آندا ہے او میرے بندیا تو میرے بندے دے نال خیر خائی کیتی ہے, او تو بندہ ہو کے بندے نال خیر خائی کر رہے ہیں, میں تے ساری کائنات دا رب ہاں, میں تیرے نال کیوں نہ خیر خائی کراں, تو بندہ ہو کے بندے دے نال خیر خائی کر رہے ہیں. ایک اور آخری حدیث ابو داؤد شریف دی حدیث ہے, آقا پاک فرماندے نے جدو تیمارداری کرن واسطے جانا ہے تو وضو کر کے جاؤ. کی کر کے؟ او بولو کی کر کے؟ وضو کر کے ٹر جاؤ. یہ فائدہ کی ہوئے گا؟ وضو کر کے تیمارداری تو ہی جا کے کرو گے, عیادت کرو گے, یہ فائدہ ہوئے گا اللہ 60 سال دی مسافت تو جہنم تو تانوں دور کر لوے گا. اگے تے نا مریض نو اے تیمارداری کرن والے نو بھی جڑا بندہ تیمارداری کرے گا, ابو داؤد شریف دی حدیث ہے, وضو کر کے اللہ 60 سال دی مسافت جہنم تو انہوں دور کر دوے گا. یعنی کہ کیا مانا, اللہ جہنم تو دور کر لوے گا, اپنی جنت دا داخلہ دے چھڑے گا. ہن ویکھو کتنے چانس نے جنت جان دے, چھوٹے چھوٹے عمل اسی کریے تے جنت لب دیئے کہ نہیں. انہوں اسی آپ ہی عمل چھڑ دیتے نے تو پھر اسی آنے ہیں کہ خون چٹے ہو گئے نے, خون سفید ہو گئے, خون تے صاحب سفید کر لینے, جدو کسی دا حال چل پوچھنا نہیں, کسی نو جناب بلانا نہیں, تو پھر اس طرح ہی ہونا میں. اللہ کو دعائے اللہ صحیح معنی اندر کتاب و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعواہم الحمدللہ رب العالمین.